إنك ميت وإنهم ميتون میم موت دیان کے واوگی لوگو بس دے شہر ویران ہو گئے الو بول دینے سنجیاں بیٹھکاں دے خالی بندیاں باج مکان ہو گئے تے جنہ باغاں دے گئے نے ڈور مالی او تے سک کے ڈنگراں وانگ ہو گئے تے جڑے کہندے سی اساں نہیں مرنا گم انہاں دے نامو نشان ہو گئے موت ایک ایسی حقیقت ہے کہ جڑا نہ انکار کیتا جا سکتا ہے اور نہ ہی ایدے تو کنارہ کیتا جا سکتا ہے۔ موت ایک جام ہے جڑا ہر انسان نو پینا پیندا ہے۔ موت ایک دروازہ ہے جہدے چوں ہر انسان نو گزرنا پیندا ہے۔ کسی عربی دے شاعر نے آکھیا ہے الموت قدح کل نفس شاربوها والقبر باب کل نفس داخلوها۔ موت ایک ایسا جام ہے جو ہر شخص کو پینا پڑے گا اور قبر ایک ایسا دروازہ ہے جو ہر انسان کو اس سے گزرنا پڑے گا۔ بڑے بڑے طاقتور آئے، چنگیز خان جیسے ظالم بھی آئے، سکندر آدم جیسے جڑے اپنی آنکھاں اندر دنیا نو فتح کرن دے خواب رکھ دے سن وہ بھی آئے۔ کسے نیک اور کسے بد نے، کسے نمازی نے، کسے غیر نمازی نے، کسے مسلم نے، کسے نان مسلم نے۔ اللہ دی زمین تے کسے بندے بچنا ہی کوئی نہیں، سب نے مرنا ہے۔ کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ پوری کائنات فانی ہے، اللہ دی ذات لاسانی ہے۔ سوائے رب تو باقی سب تے موت آئی۔ عام بندے تے عام رہ گئے، ایتھے اللہ دے نبی بھی آئے، رسول بھی آئے، پیغمبر بھی آئے، ولی بھی آئے، صحابی بھی آئے، امام بھی آئے، سب چلے گئے، سب دنیا تو رخصت ہو گئے۔ اور چند ایک انبیاء کرام دیاں موت والیاں گھڑیاں دا ذکر اللہ نے اپنی کتاب مبین اندر فرمایا تاکہ مینوں اور تہانوں
یہ بات اظہر من الشمس ہو جائے کہ بچنا کسی نے کوئی نہیں۔ تو آئیے کتاب اللہ دیاں چند جھلکیاں تے غور کیجئے، توجہ کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا ام کنتم شہداء اذا حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک وَإِلَٰهَ آبَائِكَ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ وَإِسْحَاقَ إِلَٰهًا وَاحِدًا وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ اللہ فرماتے ہیں ام کنتم شہداء اذا حضر یعقوب الموت، اے میرے محبوب پیغمبر ساڈے نبی یعقوب تے بھی موت والا وعد آیا۔ 12 پتر کھڑے نے حضرت یعقوب علیہ السلام دے، انہاں وچ اللہ دے ولی بھی نے، انہاں پتران دے اندر اللہ دے نبی بھی نے، انہاں پتران دے اندر پرائم منسٹر بھی نے۔ 12 پتران دے چرمڑ دے وچوں موت جناب یعقوب نو لے کے چلی گئی ہے۔ حضرات محترم کی پتہ لگا کسے دی بدارت و صدارت بندے نو موت تو بچا سکدی نہیں بچا سکدی، کسے ولی دی ولایت بندے نو موت تو بچا سکدی نہیں بچا سکدی، کسے نبی دی نبوت بندے نو موت تو بچا سکدی نہیں بچا سکدی۔ دوسرا مقام اللہ دے قرآن دا حضرت عزیر علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر، اللہ فرماتے ہیں فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ ثُمَّ بَعَثَهُ قَالَ كَمْ لَبِثْتَ قَالَ لَبِثْتُ يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ۔ اللہ فرماتے ہیں ساڈے نبی عزیر تے موت آئی، اسی انہاں نو 100 سال بعد تے موت تے گاٹھ اندر 100 سال بعد تے اسی انہاں تے موت داری رکھی، دوبارہ زندہ کیتا پھر موت آ گئی۔ اللہ اللہ میں قربان جاواں، ایک اور اللہ دے پیغمبر دی گل سننا، ایک کون نے انہاں دا نام جناب سلیمان علیہ السلام، اللہ دے بڑے برگزیدہ پیغمبر، ہواواں تے قبضہ جناب سلیمان پیغمبر دا، درندیاں تے قبضہ جناب سلیمان پیغمبر دا، پرندیاں تے قبضہ جناب سلیمان پیغمبر دا، جنہ تے قبضہ جناب سلیمان پیغمبر دا اللہ دے آڈر نال، لیکن جدو اللہ پاک دا وعدہ آیا، اللہ پاک دی طرفوں موت والا سندیزہ آیا، اللہ رب العزت فرماتے ہیں فَلَمَّا قَضَيْنَا
علیہ الموت ما دلہم علی موتہ الا دابۃ الارض تاکل من سعتہ فلما خر تبینت الجن ان لو کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین۔ اللہ اللہ میں قربان جاواں، بڑے بڑے طاقتور جن، بڑے بڑے کبیو ہیکل جن حضرت سلیمان پیغمبر دے قبضے دے اندر، لیکن اللہ پاک دی طرفوں موت دا وعدہ آ گیا ہے۔ جنہاں نے بچانا تے دور دی گل ہے، جنہاں نو رب دے پیغمبر دی موت دا پتہ بھی نہیں لگا، انہاں نو خبر ہی نہیں ہوئی سلیمان پیغمبر کو دنیا تو ٹر گئے، ہواواں نو پتہ ہی نہیں لگا سلیمان پیغمبر دی روح کے میں رب نے قبض کر لئی۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرت موسیٰ علیہ السلام کو موت والا فرشتہ آ گیا ہے، آؤ اللہ دے نبی جی تواڈے دن مک گئے نے۔ سلیمان پیغمبر نو حضرت موسیٰ پیغمبر نو غصہ آیا، آپ نے رکھ کے تھپڑ ماریا دے منہ تے، واپس چلا گیا۔ اللہ پاک نے دوبارہ بھیجیا، اے میرے موسیٰ پیغمبر، موت والیاں گلاں اگر تانوں چنگیاں نہیں لگدیاں، ایک کام کرو نا، ایک بیل دی کنڈ تے ہاتھ رکھ دیو، جننے بال تھلے آ جان گے اننے سال زندگی بدا دیتی جائے گی۔ اللہ بیل دی کنڈ تے ہاتھ رکھاں، جننے بال دے تھلے آ جان اننے سال میری عمر ود جائے، تے جدوں سال مک جان گے پھر کی ہوئے گا؟ فرمایا کلو نفس ذائقۃ الموت۔ اے میرے نبی پھر بھی دنیا تو جانا ہے، پھر بھی دنیا چھڑ کر کے جانا ہے، لہذا ثابت ہو گیا، پتہ لگا اللہ دی زمین تے کوئی باقی نہیں رہن والا، آیا بھی ہے تے جانا بھی ہے۔ بلکہ میں تے کہا کرنا ہاں دنیا تے آن دی ترتیب ہے، دنیا تو جان دی کوئی ترتیب نہیں۔ ابا جی آئے، بڑا بیٹا آیا، چھوٹا بیٹا آیا، پھر چھوٹی سسٹر آئی، پھر چھوٹی بہن آئی، لیکن دنیا تو جان دی کوئی ترتیب نہیں، دنیا تو جان دی کوئی ترتیب نہیں۔ حضرات دی وقار اے بڑی بڑی حقیقت ہے، اے دے تو انج اکھاں بند نہ کرو جنہیں بلی ویکھ کے کبوتر اکھاں بند کر لیندا ہے، اے دے تو ناشنا نہ ہو جاؤ۔ اللہ والا کی کہندا ہے، کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا، کیا لے کے جائے گا، کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا، 2 دن کی زندگی ہے 2 دن کا میلہ، اس جگ دی سرائی میں مسافر جینا 2 دن دا، اس جگ دی سرائی میں مسافر رہنا 2 دن کا، مسافر رہنا 2 دن کا۔ خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا، خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا، کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا۔ اللہ اللہ توجہ کرنا ذرا میری اور تساں دے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادرن والا اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم کل نفس ذائقۃ الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور کوئی بچن والا نہیں حتیٰ کہ آمینہ دے در یتیم دو جہانہ دے سردار پیغمبر شفیع المذنبین رحمت للعالمین فاطمہ دے بابا صدیق اکبر کے آقا علی المرتضیٰ کے ویر میرے اور آپ کے پیر جگاں دے پیر جناب محمد بدر منیر صلی اللہ علیہ وسلم نو حکم ہو رہے ہیں اللہ پاک میرے نبی نو فرما رہے نے کی آکھے ہے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا اللہ فرما دے نہیں انکا میرے نبی نو خطاب ہو رہا ہے انکا میتن و انہم میتون محبوبہ نہ مکے دے کافرہ رہنا ہے نہ تسی رہنا ہے انہاں بھی دنیا تو جانا ہے تسی بھی دنیا تو جانا ہے اللہ اللہ توجہ کرنا دراؤ عبرانی شریف دی روایت پڑھ لگا ہاں میرے پیغمبر دے کو غلام نے جنہ دا نام ہے حضرت موہبہ رضی اللہ تعالیٰ نو فرما دینے شام دے ٹائم اللہ دے نبی دا میں نو پیغام آیا آؤ نا بکی قبرستان اندر جانا ہے بکی والیاں واسطے اللہ پاک کو میں دعاواں کرنیاں نے فرما دینے میں اللہ دے پیغمبر دے نال ہو لیا نبی پاک اگے کے چل پے رات دا ٹائم میں نبی کریم علیہ الصلوۃ والسلام بکی قبرستان اندر پہنچے میں آپ دے پیچھے کھڑا ہو گیا ماں اللہ دے پیغمبر بکی قبرستان اندر اگے کھڑے ہو گئے نے تے میرے آقا نے میں نو مخاطب کر کے فرمایا آقا فرما دینے موہبہ گل سننا اللہ پاک نے میں نو دنیا دے خزانے دیاں چابیاں دیتیاں نے اللہ پاک نے میں نو اختیار دیتا ہے اگر میں چاہواں تے دنیا تے پکا پکا رہ لواں تے نال اللہ پاک نے میں نو یہ بھی اختیار دیتا ہے اگر سونیاں چاہتے ہو تے تسی ساڈے کول آ جاؤ نا محبوبہ تہاڈی اپنی مرضی ہے چاہے دنیا دا مال پسند کر لو چاہے ملاقات رب ذوالجلال پسند کر لو تے میرے آقا فرما دینے موہبہ میں اپنے رب دی ملاقات نو پسند کر لیا ہے اس تو بعد اللہ دے پیغمبر بکی والیاں واسطے دعاواں فرمائیاں بکی والیاں واسطے دعاواں کر کے اللہ دے پیغمبر واپس گھر آ گئے صبح دا ٹائم ہویا میں نو محبوب فرما دینے آج میرے سر اندر بڑی درد ہے آج میرے سر اندر بڑی درد ہے نبی پاک دے غلام بیان کر دینے بس اے درد میرے پیغمبر دی آخری لمحات تک رہی ہے نا اللہ اللہ میں قربان جاواں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی طبیعت دن با دن بوجھل دی چلی جا رہی ہے تے نبی پاک روزانہ فرما دینے اینا آنا غدن اینا آنا غدن اینا آنا غدن کل میں اپنی کس بیوی دے گھر اندر ہوواں کل میں اپنی کس بیوی دے گھر اندر ہوواں ازواج مطہرات سمجھ گئیاں اللہ دے پیغمبر ماں عائشہ دے گھر دے دیواری دا انتظار پہ کر دینے میرے نبی دیاں ساریاں بیویاں نے رل کے میرے محبوب
महबूब नू आखिया महबूब सानू कोई परेशानी नहीं, तुसी चाहो ते मां ऐशा दे घर अंदर, ऐशा सिद्दीका दे घर अंदर रह सकदे हो। मेरे पैगंबर चले गए मां ऐशा दे घर अंदर, फैसला बादिया अगर मेरी मजलिस अंदर को 2 शादियां वाला बैठा है, मेरी मजलिस अंदर को 3 शादियां वाला बैठा है ना, जरा मेरे पैगंबर दी इस सीरत तो सबक पकड़ ले। मेरे पैगंबर बीमारी दे अंदर ने, लेकिन फिर भी अपनी किसी बीवी दे घर विच जाना नहीं छड्डिया, सारियां कोल इजाजत लैके फिर मेरे पैगंबर अपनी एक बीवी दे घर अंदर गए। सबक की मिलिया, भावें तो जखाना दा सरदार पैगंबर पर बीवियां नाल गैर इंसाफी करदा, बीवियां नाल गैर इंसाफी मेरे नबी ने नहीं की थी। इत्थे एक नू तलाक दे दिती, एक नू रख लिया, कोई और चंगी लगी ओनू रख लिया, पहली नू छुट्टी करा दी, अगे कोई और पसंद आई ते इनू भी छड़ दिता, ओनू रख लिया। एक ही तमाशा है, एक ही रौला है। ये तरीका रसूल नहीं, ये उसवाए रसूल नहीं, ये सुन्नत रसूल नहीं, ये दीन रसूल नहीं, ये शरीयत रसूल नहीं है, ये शैतान का चलाया हुआ तरीका है। जड़ी पसंद आवे ओदे नाल निकाह कर लिया ते पहली नू छड़ दिता, ओ बेचारी धक्के खांदी फिरे रुलदी फिरे। दुआ करो अल्लाह पाक ऐसे गैर इंसाफ शौहरा नू हिदायत अता फरमाए। अल्लाह अल्लाह तवज्जो करना, हजरात तेजी वकार गौर करते जाना दरा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपनी वफात तो 1 हफ्ता कबल मां आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा दे घर अंदर करार पाए। मेरे पैगंबर बाकायदा इस घर अंदर रहन लग पे। 6 दिन पहला नबी करीम अलैहिस्सलाम दी वफात तो सैयदना हज़रत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला बयान करदे ने, नबी करीम ने सानू अपने घर बुलाया। आप दी तबीयत जरा ठीक नहीं सी, असी सारे नबी पाक दा पता लैन गए। अल्लाह दे पैगंबर दे सामने बैठ गया ते नबी पाक ने इधर रख के इधर साडे ते नजर पाई ते यकदम नबी पाक दियां अखां डुल पईयां। नबी पाक रोन लग पे, आप दियां अखां चों आंसू जारी हो गए ते मेरे पैगंबर रो रो के दुआवां देन लग पे। आका फरमाते ने मरहबम बिकुम हाफिज़कुमुल्लाह यरहमुकुमुल्लाह नसरकुमुल्लाह रज़क़कुमुल्लाह रहमकुमुल्लाह। अल्लाह दे पैगंबर ने कई दुआवां दित्तियां। मेरे यारो तुहाडे ते अल्लाह रहम कर दे, मेरे यारो अल्लाह तुहाडे ते बरकतां दा नज़ूल कर दे, मेरे सहाबियो अल्लाह तुहानू रिज़्क दे देवे, मेरे सहाबियो अल्लाह तुहानू जिंदगी दे देवे। ओए मेरे जान निसारो अल्लाह तुहाडी दुनिया बेहतर कर दे, मेरे जान निसारो अल्लाह तुहाडी आखिरत बेहतर कर दे। ओ मेरा नबी ते सहाबा नू दुआवां दिंदा गया है, आज उम्मती खलो के उन्हां ते ताने करदा पिया है। दुआ करो अल्लाह इंज दे उम्मती नू हिदायत अता फरमाए। दुनिया से जाती अल्लाह के पैगंबर बार बार दुआएं दे रहे हैं, रहमकुमुल्लाह यरहमुकुमुल्लाह यहफज़ुकुमुल्लाह नसरकुमुल्लाह रहमकुमुल्लाह रज़क़कुमुल्लाह। बेशुमार दुआएं हैं। खोलिए मुस्नदे बाजार, अल्लाह के पैगंबर ने ढेरों दुआएं दी सहाबा को, और मेरा नबी भी दुआवां दिंदा है सहाबा नू। तुसी भी सुन्नत दी अमल करके दुआवां दिया करो। अल्लाह अल्लाह तवज्जो करना, हज़रात तेजी वकार गौर कर दे जाना दरा। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी वफात तो 5 दिन पहला अल्लाह दे महबूब अलैहिस्सलातु वस्सलाम मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते इंज करके तबीयत जेड़ी ज्यादा खराब हो गई है ना, मेरे आका ने अज़वाज मुतहहरात नु फरमाया 7 मशकां पानी दियां लै करके आओ ना, जिन्हां दे मुंह अजे तक खोले ना गए होवन, यानी उन्हां विचों पानी कढिया ना गया होवे। वो 7 मशकां पानी दियां मेरे उत्ते डालो ना। आपने एक मां हफ्सा दे टप अंदर बिठा दिता गया।
میرے پیغمبر تے پانی دیاں مشکاں آہستہ آہستہ ڈالیاں گئیاں، حتیٰ کہ میرے نبی اپنے ہاتھ نال اشارہ فرمان لگ پے بس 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 کر دیو نا، آپ دی طبیعت کچھ بہتر ہوئی ہے۔ تے نبی کریم علیہ السلام فرماندے نے میں اپنے یاراں نو خطاب فرمانا چاہنا، میں گفتگو کرنا چاہنا، آپ واسطے ممبر لگایا گیا ہے تے میرے پیغمبر ممبر تے آ کے بیٹھ گئے نے۔ فیصلہ بابیا پوچھ میرے کولوں، پوچھ میرے کولوں، پوچھ میرے کولوں، آج جڑا ممبر لگیا ہے نا، آج اللہ دے نبی ممبر اتے کی بیان کر لگے نے، جے میرے کولوں پوچھیں تے میں تینوں لکھاں گا اپنے بدن تے 7 مشکاں پانی دیاں گروا کے میرے پیغمبر دی طبیعت بہتر ہوئی ہے۔ مسجد نبی دے سینچ ممبر لا کے اپنی وفات تو 5 دن پہلا میرے پیغمبر نے ممبر تے چڑھ کے شان صدیق بیان کیتی ہے۔ ممبر تے کھڑے ہوئے کیا کیا بیٹھ گئے، اللہ دے پیغمبر ممبر تے بیٹھ گئے، صحابی بیان کردہ ہے نبی پاک دے سر پاک تے کو پٹی بنی ہوئی ہے سر دی درد دی وجہ تو، تے نبی پاک نے بیٹھیاں فرمایا حمد و ثنا تو بعد فرمایا اللہ پاک نے ایک بندے نے اختیار دے دیتا ہے، وہ بندہ چاہے تے دنیا تے رہ لوے تے چاہے تے اپنے رب کو چلا جائے، اپنے رب دی ملاقات نو پسند کر لے تے اس بندے نے اپنے رب دی ملاقات نو پسند کر لیا ہے۔ اینی گل میرے نبی دی زبان جو نکلی تے صدیق دیاں ٹاہیں نکل گئیاں، صدیق اکبر رون لگ پے، صحابہ کے دن سی بڑے حیران ہوئے، پتہ نہیں صدیق اکبر کیوں روئی جا رہے نے، اللہ دے پیغمبر نے تے کسی اور بندے دا ذکر کیتا ہے، لیکن جدو نبی پاک دنیا تو گئے نا سانو ادھر پتہ لگا ساڑھے ساریاں وچوں اللہ دے نبی دی حدیث نو اگر سب تو زیادہ جاندہ ہے تے صدیق جاندہ ہے، پیغمبر دی گل نو سمجھدا ہے تے صدیق سمجھدا ہے۔ نبی پاک دے یار صدیق اکبر روئی جا رہے نے تے میرے آقا فرماندے نے یارو تسی ساریاں میرے نال اللہ دے دین دیاں بڑیاں مدداں کیتیاں، لیکن آج ایک گل یاد کر لیا جے مینوں جنہ فائدہ صدیق دے مال نال بڑیا ہے، اللہ دے دین دا جنہ فائدہ صدیق دے مال نے کیتا ہے اور نہ کسی نے نہیں کیتا، صدیق دے بدلے رب ادا کرے گا، صدیق دے ساناب دا بدلہ رب دے گا۔ واہ صدیق میں تیری عظمت تو صدقے جاواں، واہ صدیق میں تیرے مقام تو صدقے جاواں، میرا نبی دنیا تو جاندہ جاندہ تیری عظمت دی گل پیا کردہ ہے۔ صدیق دی صداقت نو جان دا زمانہ، صدیق دا نبی نل سب تو بلند یارانہ، صدیق دی صداقت نو جان دا زمانہ، خلیفہ بلا فضل ہے رب دا بڑا فضل ہے، نبیاں تو بعد افضل صدیق دا زمانہ، صدیق دی صداقت نو جان دا زمانہ۔ اللہ اللہ میرے گھر تساں دے پیر و مرشد جناب دے محمد نبی پاک نے فرمایا صدیق دے سانات دا بدلہ رب دے گا، تے نال میرے پیغمبر فرماندے نے میرے یارو اے مسجد نبی دے سین اندر جنیاں باریاں کھڑکیاں جنہ جنہ دیاں کھل دیاں نے سارے دروازے بند کر دیا جے، صدیق والا دروازہ نہ بند کریا جے، صدیق دا دروازہ کھلا رہن دیا جے۔ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا درا حضرات دی وقار میرے پیغمبر نے صدیق اکبر دی عظمت بیان فرما کے میرے پیغمبر واپس کر تشریف لے گئے۔ اللہ اللہ میں قربان جاواں وفات تو 4 دن پہلا نبی پاک علیہ السلام نو خبر ملی گئے، حضرت ابوبکر صدیق نے نبی پاک مندسی آئے، محبوبہ میں انصار دی ایک مجلس جو گزردہ پیا سا،
انصار دے لوگ بہ کے روئی جا رہے سن میں پوچھا کیوں رو رہے ہو تے کہندے نے اللہ دے نبی دیاں وفاواں یاد پہ کرنے ہاں اللہ دے پیغمبر دیاں وفاواں یاد پہ کرنے ہاں میرے پیغمبر صلوات و سلام نے فرمایا اللہ دے محبوب پیغمبر دی طبیعت بڑی زیادہ خراب ہے اے جمعرات دا دینے اینو عربی اندر یوم الخمیس کیا جاندا ہے اکثر میرے پیغمبر دے صحابہ یوم الخمیس کہہ کے رو پیا کر دے سن پوچھا کیا کیوں روندے ہو تے فرمایا اے او دینے جس دن اللہ دے پیغمبر نے سانو آخری نماز پڑھائی ہے نا مغرب دی نماز دا وقت ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام مغرب دی نماز اللہ دے پیغمبر نے پڑھائی ہے نا جماعت نال اللہ دے پیغمبر نے نماز پڑھائی سیدہ ام سلمہ بیان کر دیا نے نبی پاک نے سورہ مرسلات دی تلاوت کی تھی جمعرات والے دن مغرب دی نماز اندر تے نبی پاک گھر تشریف لے گئے بس اس تو بعد نبی پاک دی اتنی طبیعت خراب ہو گئی ہے نا عشاء دی نماز واسطے میرے پیغمبر کو آئے ہی نہیں جاندا بار بار آپ تے غشی تاری ہوندی ہے نا تے جدو ہوش آندا ہے میرے آقا فرماتے نے کیا میرے یاراں نے نماز پڑھ لی ہے کہ نہیں پڑھ لی بار بار اللہ دے پیغمبر پوچھدے نے پھر ہوش آندا ہے پھر فرماتے نے نماز پڑھ لی ہے کہ نہیں پڑھ لی پھر آپ تے غشی تاری ہو جاندی ہے پھر ہوش آندا ہے فرماتے نے نماز پڑھ لی ہے کہ نہیں پڑھ لی اندازہ کرنا فیصلہ بادیا اندازہ کرنا نبی دی امتیا اندازہ کرنا بڑیا وہابیا اندازہ کرنا بڑیا بریلویا اندازہ کرنا بڑیا دیوبندیا ذرا میں نے ایک گل تے دسنا اللہ دے پیغمبر نماز دا کتنا فکر ہے میرے نبی بار بار پہ پوچھ دے نے اللہ دے نبی نو نماز دا فکر ہے تینو نماز ٹائم فلم دا فکر ہے اللہ دے نبی نو نماز دا فکر ہے تینو نماز ٹائم اپنے کاروبار دا فکر ہے نبی کریم نو نماز دا فکر ہے تینو نماز ٹائم دنیا داری دا فکر ہے حتیٰ کہ میرے پیغمبر دی طبیعت درست نہ ہو سکی آپ فرماتے ہیں مرو بلالا فلیؤذن وامرو ابا بکر فلیصلی بالناس بلال نو کہہ دو نادان کہہ دے وے تے میرے صدیق نو کہہ دو جماعت کروا دے وے میرے پیغمبر نے بار بار جملہ کیا عائشہ صدیقہ فرماندیاں نے میں عرض کی تھی محبوب میرے بابے دا تے دل ہی بڑا چھوٹا ہے صدیق دے بڑا نرم دل بندہ ہے جدو تواڈے مصلی تے کھلوئے گا تے کیویں برداشت کرے گا میرے آقا فرماندے نے نا نا میں جو کہہ رہی ہوں کہ صدیق نو آکھو جماعت کروا دے وے حضرت صدیق اکبر مصلی تے آئے نے میرے پیغمبر اسلام دے مصلی تے کھلو کے جماعت کروائیے اس تو بعد جماعتاں ساریاں جناب صدیق اکبر ہی کرواندے گئے نے حضرات دی وقار میرے پیغمبر دی وفات تو 3 دن پہلے نبی کریم علیہ الصلوۃ والسلام ہنج کر کے جناب دوپہر دا ٹائم ہے میرے پیغمبر فرماندے نے میں مسجد اندر جانا چاہنا وا آپ نو مسجد اندر پہنچایا گیا کیویں پہنچایا گیا ایک ہاتھ ادھر ایک صحابی دے کندھے تے رکھیا دوجا ہاتھ ادھر میرے پیغمبر نے صحابی دے کندھے تے رکھیا تے میرے پیغمبر مسجد وال جا رہے نے عائشہ صدیقہ فرماندیاں نے میں اللہ دے نبی دے پیراں وال ویکھیا آپ کو جناب پیر چکے نہیں سی جا رہے آپ دے پیر زمین تے لگ دے جا رہے ہیں تے فرماندیاں نے میریاں اکھاں ڈل پیاں فیصلہ آبادیا سین میں جان والیا او کلباں وچ جان والیا او فلماں وچ جان والیا جس نبی دا کلمہ پڑھیا ہی او نبی جناب ویکھ مسجد اندر کیویں جاندا پیا ہے ویکھ اللہ دے گھر اندر کیویں جاندا پیا ہے او شکت نہیں آپ جان دی تو یاراں دا سہارا لے کے میرے نبی مسجد اندر جاندے پے نے میرے نبی نے مسجد دی اہمیت دسی ہے اج امتی مسجداں چھڈ گئے نے اج امتی مسجداں تو دور ہو گئے نے اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر منبر تے بیٹھ گئے تے منبر تے بیٹھ کے میرے نبی نے فرمایا انصار نال پیار کریا جے انصار نو تنگ نہ کریا جے انصار دیاں نیکیاں قبول کریا جے انصار وچ جے کوئی
پوری کسلت آ جاوے تو دیتے دار گزر کریا جے انسان نو برا نہ سمجھیا جے اس بعد میرے پیغمبر نے ایک بڑا پیارا جملہ ارشاد فرمایا میرے آقا فرماتے نے جانتے جے تواڈے تو پہیاں قوماں کیوں برباد ہو گئیاں محبوبہ کیوں برباد ہو گئیاں فرمایا انہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا اپنے نبیاں دیاں قبراں تے سجدے کرن لگ پے میں تانوں روکدا پیاں وا تسی اپنے نبی دی قبر نو سجدہ گاہ نہیں بنانا تسی اپنی نبی دی قبر تے سجدہ نہیں کرنا اللہ کے پیغمبر منع کر کے گئے کہ میری قبر پر سجدہ مت کرنا میری قبر کی پوجا پاٹ مت کرنا میری قبر کے اوپر ماتھا مت ٹیکنا لیکن وائے ناکامی آج دنیا کو پتہ نہیں ہو کا گیا ہے اللہ کے پیغمبر کی ولادت کی خوشی میں نے تو اپنی آنکھوں سے دیکھا ہے تھلو نالی لنگ دی پئیے اتے روضہ رسول بنایا پیا ہے تھلو نالی لنگ دی پئیے اتے روضہ رسول بنایا پیا ہے اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری قبر تے سجدہ نہ کریا جے اس تو بعد اللہ دے محبوب پیغمبر نے فرمایا میرے آقا فرماندے سنیا جے گل سنیا جے ذرا دل دیاں تختیاں تے نوٹ کریا جے میرے آقا فرماندے نے اوئے میرے یارو گل سنو نا بدقادائے بشریت اگر میرے کولو کسے تے وعدہ ہو گیا ہوے میرے کولو بدلہ لے سکدا ہے اس پیر تو میں کائنات دیاں دولتاں وار دیواں اس لیڈر دے نال لینے پاک تو میں دنیا دا سونا قربان کر دیواں اس نال اس پیغمبر دے نال لینے پاک دے کروڑویں ذرے چوں نکلن والی دھول دے کروڑویں ذرے تو میں ساری دنیا دیاں دولتاں قربان کر دیواں انج دا لیڈر دنیا تے آ نہیں سکدا انج دا لیڈر دنیا تے پیدا ہی نہیں ہو سکدا میرے پیغمبر کی فرما رہے ہیں اور میرے کول کو وعدہ ہویا ہوے تے میرے کول بدلہ لے سکدے جے ایتھے دینا سوکھا ہے اوتھے دینا مشکل ہے میرے پیغمبر نے حقوق العباد سمجھائے میرے پیغمبر نے دسیا ہے بندیاں تے حق کیویں دینے اللہ اللہ تو بھی معاف نہ کر لے تو بھی معافیاں منگ لے جنہ تے وعدہ گھاٹا کیتا زیادتیاں کیتیاں اللہ دے پیغمبر واپس تشریف لے آئے حضرات دی وقار وفات والا دن آ گیا یعنی 12 ربیع الاول والا دن آ گیا ہے 12 ربیع الاول آ گیا ہے سوموار دا دن آ گیا ہے صبح دا وقت تے فجر دا ٹائم ہے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی مصلی تے کھلو کے نماز پڑھ کرواندے نے نا حضرت انس بن مالک رضی اللہ تعالی فرماندے نے نبی کریم نے عائشہ صدیقہ دے حجرے دا پردہ پراں کیتا تے نبی پاک نے مسجد نبی وچ چادی پائی کہ میرے پیغمبر دے یار اللہ دے حضور صفا بن کے کھڑے نے میرے نبی دی کھیتی پک چکی ہے میرے نبی دی محنت تیار ہو چکی ہے نا تے جدوں کسان دی کھیتی پک جائے نا تے جناب پھلاور تے قداور ہو جائے نا پھر وہ ویکھ کے خوش ہو جاندا ہے میرے پیغمبر نے صدیق دی امامت اندر اپنے یاراں نو ویکھیا تے میرے نبی خوش ہو گئے حضرت انس فرماتے ہیں اللہ دے پیغمبر نے تبسم فرمایا میرے نبی دے تبسم کرن نال پوری مسجد نبی چمکن لگ پئی ہے پوری مسجد نبی چمکن لگ پئی ہے تے فرماتے ہیں میں نبی پاک دے چہرے تے نظر پائی مینوں انج لگا جویں قرآن ریل تے سجیا پیا ہے انج اللہ دے پیغمبر دا مکھڑا نظر آیا تے نال جناب حضرت صدیق اکبر نے دیکھی ہے اللہ دے نبی نے پردہ پرا کیتا ہے شاید اللہ دے پیغمبر نماز کروان واسطے آ رہے ہیں تے حضرت صدیق اکبر پیچھے ہٹن دی کوشش کرتے پے تے میرے نبی نے ہاتھ دا اشارہ فرمایا صدیق ہن پیچھے نہیں ہٹنا ہن تینوں بڑے بڑے پیچھا کرن والے کرن گے لیکن صدیق ہن تو پیچھا نہیں ہٹنا اے مصلی تے میں تینوں کھڑا کر کے جاندا پیاں وا تو کھلوتا ہے پیچھے میرے یار کھلوتے نے تے مینوں سونا
ہی بڑا لگدا پیا ہے، صدیق تیری امامت اندر فاروق کڈا سونا لگدا ہے، صدیق تیری امامت اندر عثمان ولی کڈے پیارے پہ لگدے نے۔ میرے پیغمبر نے ہاتھ دا اشارہ فرمایا تے میرے نبی نے پردہ ماں عائشہ صدیقہ دے اجرے دا سٹ دیتا۔ حضرت نے فرماندے نے لوگو اے آخری نظر ہے جڑی اللہ دے نبی دے چہرے تے میری پئی ہے نا، اس تو بعد اللہ دے نبی دے چہرے تے میں نظر نہیں پا سکیا۔ دن چڑھدا پیا ہے، میرے نبی پاک علیہ السلام فرما دے رہے، فرمایا میری بیٹی فاطمہ نو بلایا جائے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو بلایا گیا تے ماں فاطمہ کولا کے میرے نبی دے بیٹھ گئیاں تے میرے نبی دے بدن دی کیفیت تے بیماری تے سختی ویکھ کر کے رو پئیاں تے رو کے فرماتیاں نے واہ کربا اباہو، آج میرے ابا جان نو کتنی تکلیف ہے تے میرے آقا فرماتے نے فاطمہ آج تو بعد تیرے بابے دیاں تکلیفاں مک جان گیاں، آج تو بعد تیرے بابے نو کوئی دکھ نہیں دے گا، آج تو بعد تیرے بابے تے کوئی گندیاں اجڑیاں نہیں سٹے گا۔ اللہ اللہ میں قربان جاواں۔ پھر میرے آقا نے جدو فاطمہ نو روندیاں ویکھیا تے میرے پیغمبر نے فرمایا فاطمہ ذرا کان نیڑے کرنا۔ ماں فاطمہ نے اپنا کان قریب کیتا۔ میرے آقا فرماتے نے فاطمہ میری تیری جدائی دا وقت نیڑے آ گیا ہے، میری تیری جدائی دا بیڑا نیڑے آ گیا ہے۔ فاطمہ باپ تے بیٹے دی جدائی دا بیڑا نیڑے آ گیا ہے، باپ تے بیٹی دی جدائی دا وقت قریب آ گیا ہے۔ ماں فاطمہ رون لگ پئیاں۔ میرے آقا فرماتے نے فاطمہ ذرا کان میرے قریب کرنا۔ ماں فاطمہ نے کان پھر قریب کیتا۔ میرے آقا فرماتے نے فاطمہ میرے جان تو بعد سب تو پہلا میرے اہل و عیال وچ تو آ کے مینوں ملے گی۔ تے ماں فاطمہ دے چہرے تے خوشی دی لہر دوڑ گئی۔ اللہ اللہ میں قربان جاواں۔ حضرات دی وقار کچھ وقت گزریا ہے، ماں عائشہ صدیقہ فرماندیاں نے میرے گھر اندر اللہ دے پیغمبر نے گھر بھی میرا ہے، واری بھی میری ہے تے گود بھی میری ہے تے سینہ بھی میرا ہے۔ اللہ دے پیغمبر میری گودی وچ سر رکھ کے لیٹے ہوئے نے نا تے اگے بھی جدو طبیعت آپ کی خراب ہو جاندی نا تے نبی کریم معوذتین پڑھ کے اپنے بدن تے کر کے مالیا کر دے۔ میں نبی پاک دے دوویں ہتھاں نوں پکڑیا تے پکڑ کر کے نبی پاک دے ہتھاں تے میں معوذتین پڑھ کے دم کرن لگی تے میرے نبی نے اپنے ہاتھ نوں چھڑا لیا، فرمایا عائشہ دم دا وقت گزر چکیا ہے، عائشہ ہن وقت لنگ چکیا ہے، عائشہ ہن دور گزر چکیا ہے۔ اما فرماندیاں نے نی دیر نوں میرے بھائی عبد الرحمن بن ابی بکر آ گئے نے، انہاں دے کول مسواک ہے۔ نبی پاک نے کر کے مسواک پل ویکھیا ہے، میں عرض کی تھی مابو مسواک کرنا چاہتے ہو؟ تے نبی پاک نے جناب مثبت اشارہ فرمایا۔ میں جناب مسواک لے کے اللہ دے پیغمبر نو پکڑا دیتی ہے تے نبی پاک نے مسواک اپنے منہ اندر ڈالی ہے تے مسواک چبائی نہیں جا رہی تے میں مسواک پکڑ لئیے نا تے میں اللہ دے پیغمبر نو چبا کے مسواک پکڑا دیتی ہے تے میرے پیغمبر نے بھی مسواک اپنے منہ اندر ڈال لے گئے۔ اما فرماندیاں نے اے بھی اعزاز اللہ نے مینوں دتا ہے نا کہ نبی پاک دے دنیا تو جان تو پہلا اللہ نے میرا تے میرے محبوب دا لوا بھی اکٹھا کر چھڑیا ہے۔ میرے پیغمبر مسواک فرما رہے نے تے نال میرے پیغمبر پڑھ دے نے اللہم اغفر لی ورحمنی والحقنی بالرفیق الاعلی۔ اللہ میں تیرے کو مغفرت دا سوال کرنا، اللہ میں تیرے کو رحمت دا سوال کرنا، اللہ میں اعلیٰ رفق دا تیرے کو سوال کرنا۔ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے این آخری وقت اللہ دے نبی کی زبان تو میں بھی جملے سنے، میرے پیغمبر نے ذکر کیا تا آسمان وال اٹھایا ہے تو میرے آقا فرماتے ہیں الصلاۃ الصلاۃ، اوے اوے امتی الصلاۃ الصلاۃ وما
ملکت ایمانکم، میرے امتیو نماز نہ چھڑیا جے، میرے امتیو اپنے تو تھلے والیاں دا حق نہ ماریا جے، جڑا تواڈے نیچے ہوے او دے تے ظلم تے زیادتی نہ کریا جے، کسے نو ماڑا نہ سمجھیا جے تے کسے نو کمزور نہ سمجھیا جے۔ اما فرماندیاں نے نبی پاک علیہ السلام دے قریب ایک لکڑی دا پیالہ پیا ہے، میرے پیغمبر دی ہاتھ اندر اپنا ہاتھ دبوندے نے پانی جناب ہاتھ تار کر کے نبی پاک اپنے چہرے تے بار بار مڑدے پے، چادر آپ کدی اپنے چہرے تے لے لیندے نے، کدی آپ چہرے تو چادر اتار لیندے نے، تے زبان تو فرماندے نے اللہ لعنت کرے یہود و نصارا تے جنہاں اپنے نبیاں دیاں قبراں سجدہ گاہ بنا لیا۔ اللہ اکبر، اللہ پھر اللہ دے پیغمبر نے آسمان والا ٹھٹایا تے زبان چ میرے پیغمبر ارشاد فرماندے نے اللہم اغفر لی وارحمنی والحقنی بالرفیق الاعلی۔ اما فرماتیاں نے آہستہ آہستہ نبی پاک دا ہاتھ زمین والان لگ پیا تے میں آپ دے ہاتھ میں دی کر کے پکڑ لیا تے پکڑ کے میں آپ دے بدن دے نال لگا دیتا ہے نا تے لگائے آپ دا بوجھ مینوں اپنے بدن اتے محسوس ہون لگ پیا ہے تے میں ڈر گئیاں تے گھبرا گئیاں تے میں چھتی چھتی آپ دا سر پاک متکیے تے بستر تے رکھیا ہے تے آپ دے چہرے تے نظر پائیے، جدوں نظر پائیے تے مینوں یقین ہو گیا ہے عائشہ تیرا سہاگ دنیا تو ٹر گیا ہے، عائشہ عائشہ تیرا محبوب تینوں جدائیاں دے گیا ہے، عائشہ تیرا محبوب تینوں جدائیاں دے گیا ہے۔ فیصلہ بادیا مینوں پیدا کرن والے رب دی قسم ہے، ساڈے کول چڑھیاں دے پیسے بھی موجود نے، ساڈے کول لائٹاں دے پیسے بھی موجود نے، اللہ جاندا ہے نہ لائٹاں دی کمی ہے، نہ چڑھیاں دی کمی ہے، نہ دیگاں دی کمی ہے تے نہ پیسیاں دی کمی ہے۔ گل صرف اینی ہے چڑیاں نانو دل تانی کردا این اس وقت جس وقت تو چڑیاں لا کے بازار اندر ترنا ہے ویرا، این اس وقت ماں عائشہ دیاں صدیقاں وچ آنکھاں وچوں آنسو نے، این اس وقت ماں فاطمہ روندی نظر آندی ہے، این اس وقت حسنین کریمین سسکیاں پھردے نظر آندے نے، این اس وقت میرے پیغمبر دے یار روندے نظر آندے نے۔ اما فرماتیاں نے میں اللہ دے پیغمبر نوں بستر تے لٹا کے دل کر کے حجرے دے دروازے تے گئیاں تے مسجد اندر نبی پاک دے یار منتظر نے تے میں آکھیا اللہ دے نبی دے صحابیو نبی پاک سانو جدائیاں دے کے چلے گئے، اللہ دے پیغمبر دنیا تو رخصت ہو گئے نا۔ مسجد نبی دے اندر میرے پیغمبر دے یاراں دیاں سسکیاں بج گئیاں نے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کائنات دے لوگوں دنیا تے دو دن مینوں کدی نہیں بھول سکدے، ایک دن او جدن اللہ دے نبی مدینے آئے تے دوسرا او دن جدن اللہ دے نبی سانو جدائیاں دے کے چلے گئے۔ فرماندے نے جدوں اللہ دے نبی مدینے تشریف لے کے آئے نا تے مدینے دی ہر شے چمکدی نظر آندی سی تے جدوں اللہ دے نبی دنیا تو گئے نا مدینے وچ ہنیرا ہو گیا ہے، دن دے وقت تنگیاں چھا گئیاں نے تے ماں فاطمہ رو کے فرماندیاں نے صبت علیہ مصائب لونہا صبت علیہ مسرن اللیالیا۔ اللہ اللہ میں قربان جاواں جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ خبر ملی ہے نا، میرے صدیق اکبر دوڑے دوڑے آئے نے نا تے ماں عائشہ دے حجرے وچ داخل ہوئے نے، میرے پیغمبر دے بدن پاک تے ایک چادر دتی گئی ہے نا، آپ نے آپ دے چہرہ مبارک تو چادر پرا کیتی ہے تے صدیق اکبر نے میرے نبی دا بوسہ لے آئے، متھے دا بوسہ لے کے حدیث وچ ہوندا ہے بخاری اندر فابکا ابو بکر فابکا ابو بکر، میرے نبی دے متھے نو چوم کے صدیق ٹائی مار کے رون لگ پے، صدیق دی آنکھاں تو آنسو نکلن لگ پے۔ اللہ اللہ میں قربان جاواں نبی کریم علیہ السلام دے یار غار صدیق سیدھے مسجد نبی وچ گئے نے، حضرت ابو حضرت عمر رضی اللہ تعالیٰ کھڑے نے،
نالے روئی جا رہے نے تے نالے کہندے نے نہیں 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 اللہ دے نبی سانو چھڈ کے جا نہیں سکدے اللہ دے نبی سانو جدائیاں نہیں دے سکدے تسی گھبراؤ نا نبی پاک گئے نہیں دنیا تو سانو چھڈ کے نہیں گئے نا حضرت بکر فرماتے نے اور بیٹھ جاؤ نا لیکن حضرت عمر بیٹھے کوئی نہیں میرے صدیق اکبر ممبر تے آئے نے ممبر تے آ کے خطبہ ارشاد فرمایا اور فرمایا من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت جڑا تواڈے وچوں اللہ دے نبی دی عبادت کردا ہے وہ سن لے نبی پاک دنیا تو تشریف لے گئے نے جڑا تواڈے وچوں اللہ دی عبادت کردا ہے اللہ زندہ ہے تے حی القیوم ہے نا پھر بطور دلیل قرآن پاک دی آیت لے کے آئے ما کان محمد وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افایماتا قتلا انقلبتم علی اعقابکم حضرت عمر فرماتے نے اللہ صدیق دا پلا کر دے وے صدیق دی زبان جو ایت نکلی تے مینوں انج لگا جویں ایت نازل اج پئی ہوندی ہے فرماتے نے صدیق ایت پڑھ دے جاندے نے مینوں یقین ہوندا جاندا ہے اللہ دے نبی سانو جدائیاں دے کے چلے گئے فرماتے نے جدوں مینوں یقین ہو گیا نا تے میریاں لتاں نے میرا ساتھ ہی چھڑ دیتا ہے میں دڑام کر کے زمین تے گر گیا اللہ دے نبی دی جدائی دا غم برداشت نہیں ہوندا پیا قسم پیدا کرن والے رب دی ساڈے کولوں بھی برداشت نہیں ہوندا پیغمبر دی جدائی دا غم برداشت نہیں ہوندا کسے دا باپ دنیا تو ٹر گیا ہوے تے اودے بوے تے اگے لائٹاں لگیاں ہون اودے بوے تے اگے ڈھول بجدے پے ہون دس نا یار اودے دل تے کی گزر گیاں اللہ دے نبی بھی ساڈے روحانی باپ نے اسی کیویں منائیے خوشیاں اسی کیویں لائیے چنڈیاں اسی کیویں لائیے اگربتیاں اسی کیویں لائیے بتیاں سانو اللہ دے نبی دی جدائی دا غم ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات جی وقار خطبے تو بعد یقین ہو گیا ہے میرے پیغمبر صلوات و سلام دی تکفین دا عمل سامنے آ گیا ہے تکفین آپ دی کیویں کرنی چاہیے نا معاشہ صدیقہ فرماندیاں نے میں جناب اختلاف پیدا ہو گیا کہ آپ دے جسم تو جناب کیویں تکفین دینی ہے غسل کیویں دینا ہے نا اللہ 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 پھر جناب دے صدیق اکبر نے آکھیا ہے انہاں کپڑیاں دے اندر ہی آپ نو غسل دے دیتا جائے گا انہاں کپڑیاں سمیت ہی آپ نو کفن پہنا دیتا جائے گا تے نبی جتھے دنیا تو جاندے نے اس جگہ تے نبی دفن کیتے جاندے نے نا تکفین دا عمل مکمل ہو گیا ہے منگل والا دن آ گیا ہے نبی کے کریم علیہ الصلوۃ والسلام دے پاک بدن مترد مطہر بدن خوشبودار بدن پاک لو معاشہ صدیقہ جوجرے دے اندر رکھ دیتا گیا ہے نا جنازہ کیویں پڑھنا چاہیے ہے امام الانبیاء نے لہذا امامت کوئی نہیں کرائے گا صحیح البخاری وچ آندا ہے نا جنازہ کیویں پڑھایا گیا میرے پیغمبر دے 10 صحابہ آ رہے نے آپ تے درود و سلام پڑھدے پے نے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکنا علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہ اکبر اللہ 10 صحابہ آ رہے نے صحابہ فارغ ہو گئے پھر خواتین جنازہ پڑھ لگ پئیاں اسی عمل نال پھر بچیاں نے کر کے جنازہ پڑھیا یعنی آپ تے درود و سلام پڑھیا حضرات دی وقار پھر قبر دی گل آ گئی آپ دی قبر کیویں دی بنانی چاہیے لحد والی بنائیے یا شک والی قبر بنائیے دوویں مدینے اندر بندے موجود نے حضرت صدیق فرماندے نے پیغام کلا دیو جڑا پہلے آ گیا قبر بنا لواں گے لحد والا بندہ پہلے آ گیا آپ دی قبر لحد والی بنا دیتی گئی
شک والی قبر صدیق لحد والی قبر کے صدیق کھٹ کے نا تے پھر اندر نو بغلی بنا دیتی جاندی ہے اینو لاد بھولیا جاندا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی قبر مبارک بن گئی ہے نا حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام نو قبر اندر اتاریا جا رہی ہے علی المرتضیٰ دیاں اکھاں وچوں آنسو نے حضرت میرے نبی دے چچا باپ دیاں اکھاں وچوں آنسو نے آپ دے غلام شکران دیاں اکھاں وچوں آنسو نے انج آپ نو قبر پاک اندر اتار دیتا گیا ہے نا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ فرماتے نے مینوں کچھ کفن اندر کچھ نقص محسوس ہوندا پیا ہے نا مینوں انج لگدا ہے اجے صحیح طریقے نال بدن پاک دکھیا نہیں گیا قبر اندر اللہ صحابہ کہندے نے تسی اتر جاؤ نا اتر جا کے قبر دے اندر جڑی تھانوں محسوس ہوندا ہے اے کمیوں نو دور کر دیو نا حضرت مغیرہ بن شعبہ فرماتے نے میں آپ دی قبر اندر اتریا ہاں تے جناب بند صحیح کیتے نے تے آپ دے قدماں نو ہاتھ لایا ہے آپ دے پیراں نو ہاتھ لایا ہے تے پیراں نو ہاتھ لا کے تے فرماندے نے نہ کیا ہے او یارو گوار آ جائے میں آخری بندہ وا جن نبی پاک دے قدماں نو جناب چھویا ہے فرماندے نے میں باہر نکل آیا وا اللہ دے محبوب پیغمبر دنیا تو تشریف لے گئے نے او نبی دنیا تو تر کے آئے جڑا صدیق دا آئے اور نبی دنیا تو تشریف لے کے آئے جڑا پیغمبر ماڑیاں دا پلا کرنے والا ہے اور نبی دنیا تو تر گیا ہے جس پیغمبر دی آسمان تو جبریل لدیا کردا سی ماں عائشہ ماں فاطمہ رضی اللہ تعالیٰ نہ روندیاں نے فرماندیاں نے ایک تے بابے دی جدائی دا غم میں دوسرا غم میں کن جبریل دا آنا بند ہو گیا ہے آسمان تو جبریل کدی نہیں آیا کرے گا جبریل کدی نہیں لتھیا کرے گا سیدنا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ روندے نے تے مدینہ چھڑ کے جا رہے نے فرماندے نے میں مدینے وچ نہیں رہنا حضرت صدیق اکبر کو پتہ لگا ہے فرمایا ہے اب سو بلال دس کیوں مدینہ چھڑ کے جاندہ پہ ہیں اللہ تے جناب بلال رو کے فرما دینے صدیق میں نو مدینے چو نبی پاک نظر نہیں آدھے تے میں مدینے وچ رہ نہیں سکدا اللہ میں قربان جاواں اے صدیق میں نو یاد ہے تسی میں غلام ساتے تسی میں نو آزاد کروایا سی جے تے میں نو آزاد کر دیو تے میں مدینہ چھڑ کے چلا جانا وا تے دے بھی غلام بنا دے ہونا تے پھر میں مدینے وچ نہیں جاندا تے صدیق اکبر نے رو کے بلال نو سینے نال لا لیا فرمایا بلال تو غلام نہیں تو ساڈا سردار ہے تو غلام نہیں تو ساڈا بڑا ہے تینو کنے غلام آکھے آئے میرے نبی دی ایک ڈاچی ہے نا جڑے تے اللہ دے پیغمبر سواری کریا کردے سن مدینے وچ نسی پھردی ہے کھاندی بھی کچھ نہیں تے پیندی بھی کچھ نہیں ہے میرے پیغمبر دی جدائی دا غم لے کے بیٹھ گئی ہے نا آخر کچھ دنوں تک وہ بھی مر گئی ہے نا ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی وفات تو بعد 6 ماہ تک زندہ رہیاں مستدرک حاکم دے حوالے نال انہاں 6 مہینیاں دے اندر ماں فاطمہ نو کسی عورت نے مسکراندیاں نہیں دیکھیا اتنا غم میں نبی پاک دی جدائی دا 12 دا غم ہے 12 ربیع الاول دا غم ہے جڑا صدیق نو سدیاں نہیں ہوڑ دے 12 ربیع الاول دا غم ہے جڑا فاطمہ دی اکھاں تو آنسو سکن نہیں دیتا 12 ربیع الاول دا غم ہے جڑا میرے نبی دی اٹھنی نو پٹھے کھان نہیں دیتا 12 ربیع الاول دا غم ہے جڑا صحابہ نو ہر وقت یاد رہندا ہے کائنات دے لوگوں میرے نبی دنیا تو ٹر گئے ساڈے لئی آپ دی زندگی نمونہ ساڈے لئی آپ دی سیرت نمونہ ہے میں گل مکا جاواں اور بات ختم کر جاواں اس گل تے میرے نبی دی سیرت اپنا کے ویکھو نا او چڑیاں لان والیو ادھر ویکھو اللہ دا واسطہ ہے ہاتھ بن کے کہنا چنڈی لانی ہے تے چہرے تے نبی پاک دی محبت دی چنڈی سجانا اے داڑھی اپنے چہرے تے رکھنا اے چنڈیاں تے اور کچھ دنوں تک ڈگ جان
جانیاں نے یہ تھلے رڑ جانیاں نے ویر سیرت اپنانا میرے پیغمبر دی آمد سانو سیرت دا درس دیندی ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ کی اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا وآخر